بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 5 تاریخ ہے تے منگل دا دن ہے تے ایہہ لاہور منڈی بادامی باغ والی، تہانوں پتہ کہ پاکستان دی سب توں وڈی منڈی۔ میں انشاءاللہ فیر اج حاجی صاحب ہوراں دی خدمت وچ حاضر ہویا کہ اوہناں کول جدوں ویہنا نا میں انگور، یقین جانو تہاڈا دل خوش ہو جائے گا۔ لوکیشن میں تہانوں پہلے دسی کہ حاجی صاحب ہوری کتھے کھڑے ہوندے نیں۔ جدوں تسی وڑو گے نا، پہلا گیٹ جیہڑا بادامی باغ والی سائیڈ توں آندا ہے لاہور منڈی نوں، فروٹ منڈی نوں جیہڑا گیٹ، وڑو گے نا، بالکل سامنے ہی کھڑے ہوندے نیں اور روزانہ ہی کھڑے ہوندے نیں۔ تسی ایہہ توں ویکھ لو کہ تہانوں یقین جانو بھئی تہاڈا دل خوش ہو جائے گا ویکھ کے بھئی ایہہ واقعی چیز ہیگی۔ اک برانڈ مال ہوندا، ٹھیک ہے نا۔ ایتھے گولا وی پیا ہے، سندر خانی وی پیا ہے، دوویں پئے نیں۔ اور بہترین مال ہے۔ تے مہربانی کیتا کرو، مہربانی کیتا کرو، آیا ضرور کرو۔ حاجی صاحب، ایہہ کتھوں دا مال آ رہیا ہے؟ جی جی، ایہہ مال کتھوں دا آ رہیا ہے؟ اچھا اچھا اچھا۔ ماشاءاللہ، ایتھے روزانہ گڈی کھڑی ہوندی۔ تہانوں کہیا کہ منڈی آؤ، تہانوں پتہ لگے ریٹ the. تسی گھر بیٹھے خریدے نا، اوتھے تہانوں مہنگا ملدا، فیر تسی کہندے نیں، "یار، ایہہ تے توں ریٹ کیتا سی نا۔" جی جی، میں تازہ روزانہ دی۔ ڈیلی، ڈیلی تازی گڈی ماشاءاللہ، ڈیلی۔ ماشاءاللہ، حاجی صاحب، دکان نمبر ذرا دس دے۔ 97 نمبر دکان، ٹھیک ہے نا۔ حاجی صاحب، خرمانی دا کی ریٹ ہے؟ 300 تے انگور 400 تے مٹھا؟ مٹھا 150 روپے دھڑی؟ کلو، سوری، کلو۔ درجن، اچھا اچھا اچھا، درجن۔ تے امب؟ امب 200 روپے۔ ٹھیک ہے نا، کیونکہ امب the rate تہانوں پتہ ہے ودھیا ہے تے فیر اوہدا ریٹ وی اوہو ہی ہونا ہے۔ جدوں ریٹ ودھے گا تے فیر ریٹ وی اوہو ہی ہونا ہے۔ باقی انشاءاللہ کوشش کری دی۔ آڑو ذرا تہانوں پچھائیے کہ آڑو، لالا، چٹا آڑو کی ریٹ ہے؟ 150۔ تے ایہہ والا رنگ دا؟ ایہہ وی 150۔ ایہہ اج سارا سودا 150 لا تے ہول سیل لا دتی۔ مٹھا 100 دیاں دو درجناں جی۔ او خیر ہووے تیری۔ گاہک فیر وی نہیں ویہندا پیا۔ ہاں جی، فیر وی نہیں ویہندا پیا۔ 100 دیاں دو درجناں تے باہر 200-250 دی درجن لیندے نیں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ 450، 450۔ سیل لائی ہوئی 450؟ 100 پہلے پانا دتا۔ سیل لائی ہوئی؟ جی نہیں۔ کنے کنے؟ 450۔ کوئی ماڑا وی ہوندا ہے نا۔ کوئی نہیں، 400 دے دو۔ ہاں، ٹھیک ہو گیا۔ نہیں نہیں، میں ویسے گل کر رہیا، کوئی ماڑا بندہ وی ہوندا ہے نا۔ آوے چٹا چونسا کنے دی پیٹی؟ ایہہ 2200 روپے۔ ایہہ 2200 گھٹا تے جے، 2000 دی دے سکدے جے۔ تے تھلے پیٹی لائی ہوئی، پھٹی لائی ہوئی۔ یعنی نو کڈھیا، گاہک ویکھ لو۔ ہاں، کڈھیا گاہک۔ تھلے پھٹی لائی ہوئی۔ تقریباً ایہہ 9-10 کلو، 9 کلو وزن ہیگا اے۔ باقی مال بڑا زبردست پیا ہے۔ واقعی جیہنوں کہندے نا چٹا چونسا، اوہ ہیگا۔ ایہہ انور لٹور ہے سر، ایہہ کنے دی؟ ایہہ بھائی جان 1800 روپے۔ 1800 روپے دی۔ انور لٹور دا تہانوں پتہ ہے کہ ریٹ اگے ہی بڑا ہوندا ہے۔ انور لٹور جیہڑا نا ہوندا فیر۔ ماشاءاللہ جی، اک ہور آئٹم آئی ہے اج، ٹھیک ہے نا، ایہہ آلو بخارا ہے۔ ایہہ جیہڑا تسی ویکھ رہے نا، ایہہ جیویں اک ہریڑ نہیں ہوندی، اس طریقے جیہڑا نا اک آلو بخارا ہے۔ پتہ نہیں، پچھاں گے ریٹ، پچھاں گے کہ ایندا ریٹ کی۔ سر، ایہہ کنے دی پیٹی؟ 350 دی۔ ایندا ذائقہ ٹھیک ہے؟ 350 دی پیٹی، ایہہ تقریباً 2.5 کلو ہوئے گا، 2.5-2 کلو ہوندا میرے خیال۔ تے 350 دی پیٹی دے رہے نیں اس ٹائم۔ لیکن ایہہ ساریاں پیٹیاں نیں، ایہہ ایسے آلو بخارے دے ہیگے نیں۔ ایہہ بڑا عجیب قسم دا آلو بخارا ہے۔ ذائقے دا نہیں اجے پتہ سانوں کہ ایہدا ذائقہ کی چیز ہے۔ باقی اس ٹائم جیہڑا نا گاہک بہت گھٹ ہے منڈی دے وچ، گاہک اس ٹائم بہت گھٹ ہیگا۔ ویہندے نیں لوک، آوازاں ماری جا رہے نیں، کوئی گاہک ہے ہی نہیں کہ کتے گاہک ہووے۔ ماشاءاللہ جی، اگے مختلف چیزاں دا اسی ریٹ پچھاں گے، اک چیز دا نہیں، مختلف چیزاں دا اسی ریٹ پچھاں گے، ہر چیز دا کوشش کراں گے کہ کوئی چیز جیہڑا نا رہ نہ جائے، کیونکہ ایتھے ویچدے نیں کلو دھڑیاں نال، ٹھیک ہے نا، کلو نال دھڑیاں نال، اسے طریقے چیزاں جیہڑے نا ویچدے نیں۔ کیونکہ اجے میرے خیال نال بیٹھے نہیں، آپ تاں بیٹھے نہیں ہن، نہیں تاں میں انشاءاللہ گوشے دا وی ریٹ پچھاں گا تے اوہ دوسرا مٹھے دا وی۔ مٹھا تہانوں پتہ ہے اس ٹائم 700، 800، 900، 1000، 1200، 1500، ایندا مختلف ریٹ ہوندا ہے۔ ٹھیک ہے، اگے امب ہو گیا۔ ماشاءاللہ، تسی گرما ویکھو۔ حاجی صاحب، کنے دا گرما ہے؟ بسم اللہ جی۔ کوئی 600 کا۔ اچھا۔ 500 کا، کوئی 800 کا۔ ماشاءاللہ، کیا بات ہے جی، زبردست۔ باقی جیہڑی پیٹی ہے نا، اس ٹائم 1300، 1400، 1314 دی کالے چونسے دی جیہڑا نا جا رہی۔ جیہڑا چٹا چونسا اے، چٹے نوں تسی ہتھ وی نئیں۔ جی حاجی صاحب، کی حال اے؟ کی حال اے جناب؟ ہور سر، اللہ دا شکر۔ مٹھا آ گیا منڈی بھاؤ۔ ماشاءاللہ۔ حاجی صاحب، کنے کنے دا توڑا ایس ٹائم؟ 3200 دا لکھ، 3200 دا۔ 3200 دا؟ ہاں جی۔ دکان نمبر کی اے؟ 85، ملک امجد۔ ہاں جی، تہانوں پتہ اے نا کہ فالسے دی، ماشاءاللہ، میں جدوں آؤندا سی، اوہناں دی ویڈیو ہر صورت بنا دیندا۔ ٹھیک اے نا؟ اگر کوئی مٹھے دا شوقین اے تے حاجی صاحب، اوہناں دا میں نمبر وچ پہلے دتا ہویا سی۔ تے ذہن وچ رکھنا کہ تسی جیہڑا نا ملا کے پتہ کر لینا کہ ایس ٹائم کی۔ حاجی صاحب، ایہہ توڑے چ کنا ہوندا مال؟ ایہہ تقریباً 480 دانے۔ 480 دانے ہن توڑے وچ۔ ہاں جی۔ 85 نمبر دکان؟ 85 نمبر دکان۔ 85 نمبر دکان اے۔ اگر بھئی کسے نوں چاہیدا ہووے تے حاجی صاحب ہوراں نال رابطہ کر لوو، رابطہ کر کے تے فیر آ کے اپنا سودا لے جا سکدے۔ ٹھیک اے جناب۔ ہور سب ٹھیک ہو؟ خوش ہو؟ ایہہ تاں ایہہ حالات اے ذرا جیہڑا نا دوسرا مٹھے دے۔ مٹھا، کیونکہ مٹھا باہروں اندر آ گیا نا، اگے پہلے باہر سی، ہن ایہہ اندر آ گیا۔ پہلے دیوار دے نال نال ہوندا سی، ہن نئیں نا لگن دیندے اوتھے۔ اوہدے نال فیر جیہڑا نا موسمی وی آ گئی اے۔ کنے دا توڑا اے؟ 550۔ 24 دانے ہوندے؟ 35 دانے اے۔ 550 دا اے، 35 دانے اے۔ تے مٹھا سر؟ 60 دانا، 650 دا۔ کیونکہ ایہدے مختلف ریٹ ہوندے نیں، سائز مختلف ہوندے نیں۔ کوئی اک سائز نئیں ہوندا کہ اک سائز the rate ہووے، ٹھیک اے نا؟ دیکھو نا، وی آئی پی وی مال وچ ہوندا اے۔ چنگا مال ہوندا تے چنگے مال دا چنگا ریٹ ہوندا اے۔ مٹھا مال ہووے تے اوہدا مٹھا ریٹ ہوندا اے۔ بس اس حساب نال جیہڑا نا کم چلدا اے۔ اچھا، اچھا، اچھا۔ ایس ٹائم کنے کنے دی پیٹی جا رہی اے؟ ایہہ وک رہی 1000، 1200 دی، 1300۔ 1000، 1200 دی جیہڑا نا ایس ٹائم پیٹی امرود دی جا رہی، کیونکہ امرود جیہڑا نا پہلے ہیگا سی کیڑیاں والا، اوہدی وجہ توں جیہڑا نا بدظن ہیگے سی گاہک کہ یار کیڑیاں والا ہوندا اے، تے فیر تاں واسطے جیہڑا نا اوہناں نوں ذرا تھوڑا جیہا مسئلہ آندا اے، پیش آندا مسئلہ۔ باقی ایتھے بیٹھے ہوندے کلو والے وی ویچن والے، دھڑیاں والے وی ویچن والے ہوندے نیں، تے دوسرا مال وی ویچن والے ہوندے نیں۔ ایہہ کی کیتا جے؟ ایہہ لوکاں نوں دکھا رہے۔ ایہناں دا مال لانبھا نکلدا پیا۔ سر، ایہہ تاں مال لانبھا کھل کے باہر آ گیا۔ چیز اے نا۔ ہاں جی۔ 400 روپیہ۔ ساڈے سامنے 400 کہندا، 900 منگدا پیا۔ ایہہ گل جدوں کیمرہ سامنے آئی نا۔ اچھا، ایدھر ویکھو، حاجی صاحب، گاہک بڑا استاد ہوندا۔ ہاں۔ بھائی، اک دانا کوئی خراب نکل آیا نا، اوہنوں ای پھڑ پھڑ چکن گے، اوہنوں ای چکن گے، اوہنوں ای۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، تسی اگے گل کر رہے سی جی سر۔ اسی گل کر رہے ہاں کہ جیہڑے غریب لوک جنہاں دیاں ریڑھیاں توڑیاں جا رہیاں، جنہاں دے رکشے توڑے جا رہے نیں، گورنمنٹ کم تے اچھا کر رہی اے، روڈ کلیئر کر رہی اے، لیکن اوہناں دا سوچے نا۔ حکومت نوں چاہیدا سب توں پہلے اپنے ملک دے غریب عوام دا سوچے، اوہناں نوں کی بینیفٹ دے رہے نیں۔ ایس کر کے جیہڑا اوہناں تے ظلم ہو رہیا اے، اوہدے واسطے اوہناں دی اپیل اے گورنمنٹ آف پاکستان دے اگے کہ نہ چھیڑ دردمندوں کو، نہ جانے دل سے کیا نکلے، برا نکلے، بھلا نکلے، نہ جانے دل سے بددعا نکلے۔ وزیر اعلیٰ سے یہ گزارش ہے ہماری کہ غریب لوگوں کے لیے کچھ اچھا سوچے۔ لالا، کنے دا اے؟ 800 روپے دا۔ ویکھو نا، بڑا پیارا جیہڑا نا انار ہیگا، کیونکہ ہن انار شروع ہو گئے نا، ہن انار نے وی جیہڑا نا رہنا۔ اگے آڑو ایتکی اج بڑا تھوڑا آیا اے آڑو، ٹھیک اے نا، اگے نالوں بہت گھٹ گیا آڑو، کیونکہ اگے ریٹ وی نئیں ہیگا، لیکن گھٹ وی بہت گیا آڑو۔ نئیں تاں اگے تاں ایتھے دہائی مچی ہوندی سی آڑو دی، آڑو ای آڑو ہوندا سی، ٹھیک اے۔ آڑو the rate جیویں جیویں گھٹدا گیا، اوس اوس طریقے تے جیہڑا گاہک وی جیہڑا نا ہور چیزاں نے چلا گیا، گاہک ہور چیزاں نے چلا گیا۔ باقی انشاءاللہ کوشش کراں گے کہ ریٹ the پتہ۔ لالا، کنے دا؟ کنے دا؟ 600 روپے، تن ٹائم؟ تن ٹائم 600 روپے دا۔ ہور ٹھیک ہو؟ یعنی کہ آڑو اجے روٹین دے مطابق چلنا، اجے مہنگا نئیں ہویا۔ کیونکہ اجے مہنگا نئیں ہویا، اوہ جیہڑا ریٹ چلنا۔ اوہو، ٹھیک ہو گیا، ٹھیک۔ یہ ہے ناشپاتی۔ ہاں جی، ہاں جی۔ کنے کنے دی سر؟ یہ 500، 450۔ 5 کلو تو ویسے وزن 100 روپے ہو جانا۔ مہنگے۔ ہیں؟ فروٹ مہنگا ہو گیا۔ فروٹ مہنگا ہو گیا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، بولی شروع ہو رہی اے۔ بولیاں جدوں شروع ہون گیاں نا، تے فیر اسی تہانوں دکھاواں گے۔ فی الحال اجے جیہڑا نا کوئی مہنگا نئیں چیز ہوئی، کوئی مہنگا ہویا ہووے نئیں، اوہ نئیں چیز۔ بھائی صاحب۔ اور بھائی صاحب ٹھیک ہو؟ خالی پنج ہے، خالی تن ہے، 3.25 ہے، 3.5، 3.5، 3.75، 3.75، 3.75، 3.75۔ بابے واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ خالد وی ادھر کریں۔ ادھر ایہہ کیمرہ چلدا پیا، ویکھ۔ آہ زلفانے نوں ویکھو۔ یہ موہتی ہے، موہتی ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، اگے تہانوں پتہ ہے کہ گرما بہت مہنگا ہے، ایہدے چ کوئی شک نہیں، گرما بہت مہنگا۔ تسی کسے کولوں پچھ لو، کوئی کہے گا 700 دا دانا، کوئی کہے گا 800 دانا، کوئی کہے گا 900 دا دانا۔ ویکھیا جی، ویکھیا جی ڈیزائن ہے بابا لیا، کنے کنے دا دانا ہے؟ ہیں؟ 12,500 دا۔ منہ چ دند کوئی نہیں، 12,500۔ ہاں، نا۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو جی، 8.5، 12.5، 12,000 دی جیہڑا نا ایہہ ڈھیری 10 دانیاں دی، اینا مہنگا ہے، تسی حساب لا لو۔ سر جی، ہے تاں برانڈ، لیکن مہنگا بہت ہے۔ میری گل سن نا۔ پہلے میری گل غور نال سنیا کرو۔ ادھر گل سنا کے نا، کہنا بھائی۔ سیلاں لاتیاں 1200 دا، 10 کلو امب۔ کالا۔ 120 روپے کلو۔ کالا چونسا، ایویں نا۔ انٹرنیشنل۔ سر، گل تاں سنو۔ چٹے چونسے دا پتہ کیتا جے ریٹ دا؟ چٹا چونسا بھائی 5000 دا جے میرے کول۔ 12 کلو والا۔ بس ٹھیک ہو گیا، مہربانی۔ ایہہ گل ہوئی نا، کیونکہ گل اصل جیہڑا چٹا چونسا نا، اوہدا ریٹ بہت ہے، اوہ بہت ہے، اوہ تقریباً ہن وارے توں چلا گیا باہر، زیادہ چلا گیا۔ باقی جیہڑا کالا چونسا ہے یا مثال انور لٹور ہے، 12 نمبر انور لٹور ہے، اسے طریقے اوہ صرف وارے چ آ رہیا یا دیسی آ رہیا ہے، اوہ جیہڑا نا اس ٹائم وارے چ آ رہیا ہے۔ فجری ہیگا جیہڑے اس ٹائم چلدے پئے، یا لیٹ چونسا ہیگا، بس اوہی وارے چ آ رہیا۔ ایہہ چونسا 500 دا یا نکا۔ ہاں، ویکھاں کیا بات۔ مجھے ریٹ جیہڑا نا، ریٹ ٹھیک ہے، 600، 650، 600، 650، زیادہ زیادہ 700۔ جیہڑا اندر پے نا، اوہ مہنگے ہے، کیونکہ بڑے وی آئی پی۔ ایہہ 700 روپے۔ 700 روپے دا، تن تہواں؟ ایہہ تن تہواں۔ تن تہواں جیہڑا نا 700۔ ایہہ 700 دا، ایہہ ویکھ لے، ایہہ 500 دا جے۔ ایہہ والا 500 دا۔ اچھا بھا مولوی، میں تینوں دساں، یقین جانے، ایہہ آڑو جیہڑا سنہرا آڑو ہے نا، ایہدے نال اوہ چٹا آڑو یقین جانے بڑا مٹھا ہوندا۔ ہے بالکل صاف۔ اوہ گاہک نہیں پسند کر رہیا، حالانکہ واقعی ایہہ مٹھا جے۔ یقین جانے، میں کل لے گیا نا، میں وی پہلے انج کہیا، میں یار اپنے گھر واسطے چٹا ہی لے جانا میں خود ہی۔ قسم والی گل، کھادیاں کو مزہ آ گیا اس آڑو دا۔ اوہ حالانکہ 500 روپے دا صاف ہے، ایہہ وی 500 روپے دا۔ ایہہ 700 روپے دا، گاہک اینوں پسند کردا پیا۔ گاہک اینوں فیر وی پسند، حالانکہ بعض اوقات اوہ وچوں پھکے نکل آندے، بالکل کھان دے حق دے وی نہیں ہوندے۔ باقی جیہڑا ایندا ہے نا، ایندا ذائقہ ہے، ایندا تے چٹا ہے۔ بالکل ایویں گل، حقیقت گل ہے۔ دیکھو جی، میں خود وی جیہڑا نا، میں وی پہلے کہیا کہ یار ایندا ذائقہ نہیں ٹھیک ہے یا جیویں، لیکن ایندا اک ذائقہ کمال دا اور مٹھا آڑو، کمال دا آڑو۔ ایہہ 700 روپے۔ بس گاہک صرف ویہندا کہ صرف رنگ ہووے، رنگ ہووے بس، ہور کچھ نہ ہووے۔ ایہہ بالکل صاف ہے۔ ایہہ وی بالکل صاف ہے۔ ویکھو جی، گاہک نہیں ہے، گاہک والا چکر جیہڑا نا، اوہ ختم ہویا۔ بس رولا ایہہ ہویا کہ گاہک جیہڑا نا، گاہک دا مسئلہ بنیا ہویا۔ ٹھیک، بھائی صاحب، موسمی کھل کے کدوں آ رہی ہے اجے تاں فی الحال جیہڑا نا؟ موسمی ہلے رس نہیں ہیگا، موسمی کم سے کم جیہڑا نویں مہینے چ آئے گی، ستمبر۔ ایہہ تاں اٹھواں چڑھیا ہویا۔ ہاں، ستمبر چ، اک مہینے بعد۔ اک مہینے بعد۔ کیونکہ آڑو ہن، آڑو خرمانی ایہہ تاں گھٹ ہوندی جا رہی ہے۔ بالکل، ہن موسمی چلے گی، بابا جی چلے گا۔ ہاں جی، گریڈ۔ مٹھا چل رہیا ہے۔ مٹھا چل رہیا، نال جاپانی پھل وی آئے گا۔ اچھے پھل آ جائے گا۔ جی۔ تے سیب تاں اس ٹائم مارو مار ہو گئے نیں۔ سیب نواں آیا ہے۔ کیونکہ سیب اس ٹائم امب نوں مار دے گیا۔ امب نوں مار دے گیا اس ٹائم۔ باقی انشاءاللہ جی کوشش اگے ہور وی ہے کہ سودے تہاڈی اکھاں دے سامنے آندے جاون۔ ہاں، کوئی سستا سودا کھائے، سستے والے وی ہن، کوئی مہنگے۔ کہ آڑو جیہڑا نا، آڑو جیہڑا اس ٹائم گھٹ گیا۔ اس ٹائم صرف چل رہیا بگو گوشہ، ٹھیک ہے، اگوں مٹھا ہو گیا، اسے طریقے ہور دیگر چیزاں جیہڑیاں نا، جیہڑیاں نال چلن لگ پئی۔ باقی آڑو دا جیہڑا نا، اس ٹائم ریٹ جیہڑا نا، ریٹ صحیح ہے، لیکن آڑو ویسے گھٹ گیا۔ یا تاں پچھے بارشاں دا کوئی مسئلہ چل رہیا تاں واسطے، یا کوئی ایسا مسئلہ ضرور ہویا کہ آڑو اج بڑا گھٹ ہیگا۔ ٹھیک ہے نا، اوہی 500، 600، 700 دی، 850 تک جیہڑا نا پیٹی، جیہڑا نا اس ٹائم آڑو دی وکدی پئی ہے۔ آڑو the rate نہیں ودھیا، ٹھیک ہے نا؟ کیونکہ ہن ویسے وی جیہڑا نا چٹا آڑو آن لگ پیا، سنہرا جیہڑا نا ختم ہونا، ٹھیک ہے نا؟ بس ایہو ای جیہڑا نا حساب کتاب چلدا پیا۔ ایہہ چٹا آڑو ہے، ویسے کھان نوں تہانوں انج لگے گا کہ نہیں یار، ایہہ مزیدار نیں۔ یقین جانو، کھاؤ گے تے تہاڈا دل خوش ہو جائے گا چٹے آڑو دا۔ ایہہ گل ضرور ہے۔ ایہدا اک ذائقہ ای بڑا عجیب قسم دا ہیگا۔ باقی انشاءاللہ کوشش کری دی ہے کہ ساریاں چیزاں، کوئی چیزاں جیویں ہن آلو بخارا ہے، اوہ تاں بالکل ای گھٹ گیا نا۔ ویکھو نا، اوہناں نے سیمپل لا کے رکھے، ایہہ سیمپل اوہناں نے لا کے رکھے سارے، ٹھیک ہے نا؟ توڑو توڑ اوہناں سیمپل لا کے رکھے، لیکن اگر گاہک ہووے گا تو فیر ای چیز وکے گی نا۔ سن لو، ریٹ سن لیا، 300-300 روپیہ کہہ رہیا، لیکن گاہک فیر وی نہیں مطمئن، گاہک فیر وی نہیں مطمئن ہے، 300-300 روپیہ کہہ رہیا، ٹھیک ہے نا؟ اور جیہڑا ہیگا بگو گوشہ 600، 650، 700 دا ایتھے ای جا رہیا۔ 350، 50، 350، 50۔ السلام علیکم۔ 350، 50۔ میں کہیا سر جی، تہاڈی اپنی گڈی ہے آندی؟ 350۔ کتھوں آندا ہے؟ سوات توں۔ سوات توں۔ تے کیوں نہیں آ رہیا اس ٹائم؟ بہت گھٹ گیا آلو بخارا منڈی چ، اج بڑا ای گھٹ ہے۔ اج زیادہ مٹھا آیا۔ 5 تاریخ کا ہڑتال بتایا نا۔ اچھا، اچھا۔ اس کی وجہ سے یہ آڑو بہت کم آیا آج۔ ٹھیک ہے، ریٹ؟ گاہک کم ہے نا، رستے بند ہے۔ ریٹ اوہی ہے، ریٹ نہیں ودھیا۔ نہیں، نہیں، ریٹ کم ہو گیا۔ اچھا، کم ہو گیا۔ ہاں، اوہی نا، ریٹ نہیں ودھیا۔ اوہ لے، اوہ لے، سارے ای ہونے نیں۔ 1000-1200 کو بکتا تھا، آج 500-600۔ 500-600، واقعی صحیح۔ اوہ سارا گوشہ اوہناں دا۔ وہ رڑھ رہے ہیں وپاری۔ آج ہمارا مال بھی رڑھ گیا۔ اللہ خیر۔ ایہہ ویکھو جی، ایہہ ہے رستے دا حالات۔ ویکھو نا، کنی کو جگہ توں جیہڑا نا لوک گزر رہے نیں۔ تسی حالات ویکھو کہ ایہناں دا کی حالات ہو رہے نیں، ٹھیک ہے نا؟ ایہہ حالات ویکھو تسی، ایہناں وچاریاں اینی گرمی نال ڈگنا ہے کہ نہیں ڈگنا؟ جنی گرمی پے رہی ہے، ایہناں لوکاں وچاریاں ڈگنا ہے کہ نہیں ڈگنا؟